يا رسول الله نعرہ رسالت يا رسول الله نعرہ حیدری حق دا امام شیر خدا علی ختم قرآن نعرہ حیدری يا علی علیہ السلام حلالی حرامی دی پہچان نعرہ حیدری يا علی علیہ السلام صلوات جواز نال خاندان تطہیر دے اللہم صلی اللہ محمد و چلو تکلیف نہ کرو قصیدہ میں چپڑ دا تے صلوات سو دین ہوا دا سارا دن دا بادشاہ دا جشن ہوندا پے تے آخر تھکنا انسانی فطرت کوشش کر لو بھائی مجلس حسین جشن بادشاہ دا جشن نہ پڑھیا ویندا ہے نہ سنیا ویندا ہے جشن منایا ویندا ہے ایویں مناون تو مراد کی ہے جو ذاکر نو پتہ لگے میں جشن پڑھدا پیاں تے سنن والے جشن سن دے پے تو لا بولو تے تاں وی پڑھنا ہے نہ بولو تے تاں وی پڑھنا ہے وعدہ آئی حکم آئی بھائی دا وعدہ وفائی ہو گئی ایک سطر پڑھ کے ونڈ کر دے ہیں جی کتنا پڑھنا ہے لوگو خدا کے دین کا نگران آ گیا رلی بھالا نال شالا جی میں پیا بادشاہ دے ذکر جیڑیاں زبانہ بولیاں انہاں زبانہ تے فالج نہیں پیا جیڑے ہاتھ بادشاہ دے ذکر دی تائید واسطے اٹھے ہاتھ کدی کسے دے محتاج نہیں ہوئے لو تیرا رجب ذہن وچ رکھو تے میں سطر تہاڈی جھولی پے جا پا جاواں بھائی جان ہن سجے کھبے نہیں ویکھنا لوگو خدا کے دین کا نگران آ گیا کعبہ کی سر زمین پہ سلطان آ گیا تیرا رجب کے دن حیران ہوں اس لیے آیت کی آج گود میں قرآن آ گیا بھائی کیا بات ہے سبحان اللہ بھائی وس ہے گجرات بھائی مختار شاہ جی ایک سطر اور تے قصیدہ پڑھا جی اتنا پڑھ دو نا جتنا عوام سنے عوام دے ذہن تے لوڈ بنا لالا میں ذاکر ہی نہیں جتنا تو دا سننا ہے اتنا ہی میں پڑھنا ہے ایک سطر اور چاہ سنو تے قصیدہ شروع کر دے ماں ہر مسجد ہر دفتر ہر امام بارگاہ دی دیوار تک لفظ لکھے ہوندا ہے صفائی نصف ایمان ہے اونی نن تار تے لمبی کرن دے او نہیں ٹوٹ دی اے بلا ہوئی شاللہ جی میں قصیدہ تیرے آکھن تے قاضی نہیں پڑھیا تے خوشکی نہ مسکین نال کرن دے شاللہ بلا ہوئی جی سارا کر لینے لین جانے حسین جانے امام حسین دے مشن اچ کدی دو نمبری دا سوچیا ہی نہیں سوچیا جی ادا کراں بہن بھراواں دا داد اتنی لئیے نام وی بولو تے تاں وی نہیں بدیے ٹھیک ہے داد مقصد نہیں حاضری مقصد ہے حاضری لگ گئی جی مالک تو انوستا رکھے ہر امام بارگاہ ہر مسجد دی دیوار تے لفظ لکھے ہوئے صفائی نصف ایمان ہے گجرات دے منبر تے کھڑ کے میں چار سطراں چ ونڈ کر جاواں جو نصف ایمان ہے تے بڑی کیویں خدا نال کہنی بھی جاری نہ ہوندی اگر کربلا دی زواری نہ ہوندی اے صفائی نصف ایمان ہرگز نہ بڑھدی جے فضا دے ہاتھ وچ بہاری نہ زندہ باد گجرات زندہ باد بہت مہربان جی میں بھائی امام حسین دی ماں جل دی مدینے والے سید تین کی صدا محتاج نہ کر سبحان اللہ کیا کہنے تو مالک تیرا لنگر وداوے بھائی اے پاک زارا دے چین گھلے بے اکے شاہ مشرقین گھلے بھائی دے ہاتھ دا بہانہ بڑے ہیں اصل وچ مولا حسین گھلے سبحان اللہ اے معیار بھائی گجرات دا لو میں سناؤں قصیدہ میرا ارادہ ہے میں دوں گا قل علی کا یہ ہم سے وعدہ ہے علی کے نعرے سے جس کو بخار ہو جائے سمجھ لینا یہی حرام زادہ ہے شاباش بھائی لالی آ گئے لالی
صبح ازل کی ہے نمو کا بات کر لیا ولو سبحان اللہ جیرو کا بات کر لیا ولو صبح ازل کی ہے نمو کا بات کر لیا ولو بیت خدا نے یہ کہہ کے حسر کو صبح ازل کی ہے نمو کا بات کر لیا ولو صبح ازل کی ہے نمو کا بات کر لیا ولو بیت خدا نے یہ کہہ کے حسر کو جھکایا لو لیا گئے بہت مہربانی بہت مہربانی بھائی بہت مہربانی جیڑے ذکر پرستو تواڈے نال گل ہے جیڑا ذکر پرستے اس سے ویلے بولنا ہے جس ویلے اوندی ونڈے دا ذکر کھلوتا لو پوری توجہ بادشاہ تانوں کسے دا محتاج نہ کرے نا بغیر شرع دے بغیر تمہید دے بادشاہ دی آمد تے میں شیر پہ پڑھدا تے آدا پیا شیر کے قدر بھی اس کا جگر بھی دیکھو تو چاک ہوا بہت مہربانی حیدری بھائی کسی نے محتاج نہ ہو شیر کے قدر بھی اس کا جگر بھی دیکھو تو چاک ہوا سبحان اللہ جیو وسو پہ چلو طبیعت لگی ہے تو قصیدہ ایک اور پڑھیے جی میں محسوس کیتا ہے جی کوئی طبیعت تواڈی جی اچھا ٹھیک ہے بھائی آ دن بجے زور لیندے ہوں نا زور روح لاونا ہے او میں انہاں دا زور چیک کر لوا نا جی جتنا زور مجمع کو سنن تے لاوے اتنا ہی میں پڑھن تے لینا انہاں دا تھوڑا جا زور ودھے تے میں آندا پیا اس جا تے چار سال ہو گئے ہیں علی نقی بھائی نو حکم کر دے تے بس ایویں اتفاق نال پہنچن نہیں ہویا چلو آ جو گئے ہیں تے کوشش میں کردا اے اگلا قصیدہ پڑھ کے چیک کردے ہیں بس زور ہور مزید کتنا لاونا چاہیے تو بھی بھراو تہاڈا حکم ہے انشاءاللہ میں حکم دی تعمیل ہے ضرور او ستر پڑھ سچا تیار ہو جی قصیدہ پڑھا جی ہوں اللہ دیکھے منظر ایک ماں بچڑے نو چھائی کھڑی ہے تو جی میں بھائی تو جی میں بھائی بھائی زندہ باد اللہ بچڑے نو چھائی کھڑیے بچڑے کی تے
خیر ہوے بچڑے کیتے جنہ بنے نو خرج دا پتہ ہے بخرج ہے شے ہے انہاں دے ذہن تے آ گیا ہے میں کتھے قصیدہ رکھی کھلا اگر میں کوشش کر جاواں شعر پڑھن دی تے زبان ہون دے باوجود مڑ جڑا بندہ انجنج کرے انصاف کرو ذاکر نو چنگا لگ دے نالے انجنج کرن نال پٹھیاں نو چھک لگ دی ہے زبان ہلاون نال گناہ معاف ہون دے اگو بھانڈا پڑی آپ کر لے تے میں پیادا نسلان دی خیر ہوئے زندہ باد بھائی علی عمران دے جلسہ جڑا قصیدہ پڑھیا نا اچھا اور پڑھن تو بال میں بلا لینا صدقے آپ صدقے چلو ٹھیک ہے جناب نوکری سائیں نوکری سائیں چلو دوبارہ سطر پڑھو میں قصیدہ وہ پڑھتا چاہت میں پیادا بول پو جی بسم اللہ کرا جتھ لات منات تے عزا اے راندے آئین میں نو رب دی قسم اے وہ گھر بے بے میرے تو بعد بھی میں آپ ہی پڑھنا ہے شہنشاہ عباس دی مالک زندگی کرے میرا بھرا ہے خون ہے میرا مالک وسطہ رکھے بھراواں دے جوڑ سلامت رہیں سطر پڑھنی نہیں میں تواڈے دلاں تے نقش کرنی ہے تے میں تانوں ایک اور وی گل دساں انٹرنیٹ دا دور ہے میں نے امام حسین او ذاکر بنایا ہے میرا ویلہ ہی کوئی نہیں ذاکراں دے ٹائم ہوندے جنے تیری چپ دا ٹائم ہے مینو رب دی قسم ہے مدینے والے سیدہ میرا ٹائم ہی کوئی نہیں بڑھایا تے نقش میں سطر انہاں دلاں تے کرنی ہے جنہاں دلاں چلی راندے تے میں پیادا Yeah.
اچھا جی اچھا جی تو جی میں تیری زندگی جو لے آؤ دا بابا مختار شاہ جی توان میری پہچان نہیں ہوئی تے نکی شاہ رنال تے میرا تعارف ہے پیر غلام حسن شاہ بدین آڑے میں انہاں دا پوترا ہاں تے میں اس ویلے انہاں نے پڑھیندا ہے جس ویلے تسی انہاں دے نال پڑھ دے آو تے ہن تہاڈا میں بھتیجا تے ہن بھائی تے میں رل کے پڑھ دے تے تسی میرے پیو ہو تے پیو تو پتر دعا لوانا ہے کھڑے چلو ستر دوبارہ آکھ دے ہو سلام ہے بھلا ہوئی جی میں لو آؤ پڑھیے قصیدہ پورا قصیدہ پڑھ دیں بالکل نہیں بولنا جی ذاکرہ دن بولنا ہے میں انہاں دا بالکل نہیں بولنا بھائی جان بھائی جان بھائی جان بلکہ ادھا مجمع بھائی جان جنہ میں نوانے آکھا ہے وہ قصیدہ تُلا ضرور پڑھنا ہے بندے جنت نہیں جانا بالکل نہیں جانا میں جان دن جان میں نہیں دینا جے اگر تسی میرے نال ذہن میں لاؤ تے میں دسا جنت کہیں نہیں جانا بھائی جان پیا دن بھائی انعام ہے سارے دن وچ تے قصیدہ کس نے پڑھیا اے جڑے چپ کر گئے وہ بھائی فیصلہ غلط کیتا ہے تے واپس لے لینا جی ہاں بھائی رسول ہے مدہ ہر ایک فضول ہے سکڑا سے
اچھا جی اللہ جی ٹھیک ہے سید آدھے با قصیدہ پڑھنے پورا تے پورا بالکل ہویا پہ علی کے باپ نے کلمہ نہیں پڑھا تھا تیرے ڈیڈی پڑھے تین پتہ ہی نہیں دین دی بنیاد دا نام عمران شفیر نعمت تے گھر کے سبحان اللہ حسین کا بابا اگر سنت رکھنے سے انکار کر جاتا بشر رہتا جہالت میں مر جاتا حیدر نے چن لیا بابا کو احمد کے لیے زبانہ آج کے موسم میں ابو طالب کے بعد تیری زندگی ہو تو انج کر کے آکھیں با کروڑ والی آکھا شبیر نے منت کر کے اعلان کر کے آدھا مولا بھلا کرے جی آپ ہے شبیر
نوکری ہے جی میری چلو میں وہ شعر پڑھ دینا علی کے باپ نے کلمہ نہیں پڑھا تھا تیرے پیو پڑھے ہیں تیرے پتہ نہیں دین دی بنیاد دا نام بنا دے شبیر دے نسبت تے کھڑ کے I'm here.